ایتھے بنگلہ ایتھے جھونپڑی چلو حکم دی تعمیل کریے جی جیڑا راندا ہے بنگلے چ اون دے پیو دا پتہ ہی کوئی نہیں تے جیڑا راندا ہے جھونپڑی چ او کردا ہے علی علی سویرے دا ٹائم جی جھونپڑی والا ملنگ اٹھیا تے لگا گیا اس بنگلے محل کوٹھی دے بوئے گئے اس جا ایک صدا دیتی ہن تو دا حکم کیتا ہے میں تواڈے حکم دی تعمیل واسطے قصیدے دا آغاز کر دیتا ہے جھونپڑی والا ملنگ گیا اس بنگلے دے بوئے گئے صدا دیتی کوئی خیرات دیندا ہے بہرحال نظر اللہ نیاز حسین جیڑا مکرو ستا پیا نا بنگلے جی اون خادم ای لگا با اتو کوئی ننگی کیبل ترٹی ہے تے میری چار پائی دوتے آ پیا او اٹھیا تے بوا کھولیا دروازہ کھولیا با میں اس ملنگ نو آکھاں نظر اللہ نیاز حسین میرے بوئے تے نہ آکھ کوئی بڑا سونا ہوے لہائی جویں ای مکرو بار منہ کڈیا تے ملنگا کیا یا علی مداد پیو دے پتر مر گئے میں کی آکھنا آ کام کی شروع ہو گیا ملنگا تے ان کسے بھی نہیں آکھیا با کوئی ملے تو نکھیندا ہے السلام علیکم اگلا دے وعلیکم السلام اے یا علی مدد اللہ کیسا کہانی اے کدوں لے او دا کیا سارا کچھ جاندا یا علی مدد آ کے چیک کردا با بندہ سلام دے قابل ہے مرضی ہے بھائی تہاڈی بھلا اونے جیو پے سویرے دا ویلا مقامہ بھائی او مکرو آ گیا ملنگ دی جھونپڑی اگے تے آکھے اس اندر آ جاواں ملنگا دے باہر کھلو میں باہر پہ آنا ملنگا آ گیا باہر تے مکرو تو پوچھیا کیویں آمدن ہوئی ہے او دا کہ جڑا جھونپڑی اُتے علم لائے ہوئے علم لا چا علی دا نوکر آ دے کوئی مڑ دسے نہ کی آکھے او دا کہ جھونپڑی والا علم جڑا ہے نا اے لا چا جیڑی گل ہن ملنگ مکرو نال کیتی ہے قصیدہ پڑھا جی اے کلی اے فقیر جیو پے بھائی کیا بات ہے نہ مریا نارا مت نارا بندہ سن لوے حیدری دوجا نارا حیدری تیجا نارا حیدری جڑے نو بول دے چوتھا نارا حیدری پانچ نارے پانچ تنی سوا لاکھ نارے حیدری کلی فقیر جیو پہ حیدری جی میں بھلا ہونے بھائی ملانگا دے کلیے فقیران دی گار عبداران دا علم اتھوں اے علم سہارا اے اساں گنہگاراں دا علم اتھوں نہیں لانا مکرو آدھا ہے میں نماز پڑھدا میرے سامنے علم آندھا ہے میری نماز نہیں راندی تے ملانگی دے پاس رہ کے آدھا ہے بندے دا پترا یا کہے اللہ کو غازی تے نالے بولے کرو بھائی ذکرے بولے کرو سلام حیدری بھائی کیا بات ہے کیا بات ہے تے ملانگ آدھا ہے تو رب رب کہے
بھلا ہوئی بھائی جیو پئے اے آدھے ملنگا میرا گھر بڑا سونا ملنگا دے مڑ کی ہویا گھر سونا ہے تے آپ جے کوڑے دا کوڑا جدا اس بار بار آکھیا میرا گھر سونا ہے تے ملنگی دے پاس سے وے کے آدھے گھر کا بسم اللہ جی انتظار ختم ہو گئی نہیں بابا جی یہ مصرع مت پڑھنا نہیں کرے جو ویکھے نا کو بو ہے خیر سے ٹھیک ہے تھک بھلا ہوں چلو باویری آ گئے انتظار ختم ہو گئی جی تے میرا دل لے با وہ آخری قصیدہ پڑھا اجیندہ نہیں اون کدی مڑ سے زاکری دا کوئی طریقہ کار ہوندہ ہے کوئی عذاب ہوندہ ہے جن شعور نہیں ہو زاکری نہیں ٹھیک ہے دیاری اتنی نہ کرنی مجلس پڑھنی ہے تو میں کجر تھوڑی دیر پہلو ہی میں صاحب شروع کر دیں وہاں جی قبلہ صاحب پہلے آوے